ڈور ٹوٹ گئی تے کس انداز ٹوٹی وچ بہشتاں ڈیرے لائے آنکھے نس قرآنی رو رو فاطمہ زورا آنکھے ڈاڈی سخت ہجر دی کانی سبت علیہ مساجب لو انہا سبت علی الایام سرنا لیالیا فقدنا کا فقد الارض وابلہا وغاب مذغبتا ان الوحی والکتب یا لیتا قبل کا کان الموت صادفنا لما نریت وحالت دونک الکتب اللہ اللہ اما سین کھلیا دی اللہ سائیاں میں نو پہلے مار کنے ہاں میں اپنی اکھی نال اپنا دل بر محمد کریم بچھڑدا نہ دیکھا تے تیرے گھر تری راتی جو میرا آتا ہے کھلو تینے پاگلیاں دی کھڈی ہے کہ موت ہے کوئی کئی سمجھ آدے بھئی ہاں جو کچھ دیتا بولو اول در اے اماں تینوں کیڑے پتہ لگا ہے کہ محمد پاک دا روح نکل گیا روح کوئی نظر آن والی چیز تا کوئی نہیں روح کوئی